اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینہ حیاة طیبہ وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ احباب ذی وقار، ساڑھے چوں کوئی بھی ایسا بندہ نہیں جن نے کوئی 100 سال تو زیادہ زندہ رہنا ہوئے۔ میکسیمم زیادہ تو زیادہ زندگی 60 سال 70 سال 80 سال 100 سال، اس تو بعد بندہ زندہ بھی رہے تو بڑی محتاجی والی بڑھاپے والی زندگی ہوندی۔ تو حضرات ذی وقار جدو اسی صدیاں نہیں جینا، بڑا تھوڑا ہی جینا ہے، تو پھر میں انشاءاللہ الرحمن تواڈے سامنے وہ چند ضروری باتاں گوش گزار کر دینا کہ اگر تسی انہاں تے غور کرو گے تو ساری زندگی اللہ ہر قسم دی پریشانی تو بچا کے اللہ خوشیاں دے سارے خزانے عطا فرما دیں گے۔ اور چونکہ وقت بھی انشاءاللہ سی جماعت وقت سے ہی انشاءاللہ پڑھیں گے، خطاب دا بالکل موڈ نہیں، کچھ طبیعت بھی نساز ہے، بیان انشاءاللہ پھر کریں گے اور انشاءاللہ تفصیلی خطاب بھی انشاءاللہ پھر کریں گے۔ لیکن چونکہ حاضری ہو گئی ہے، دل وے کے بڑا مسجد نو باغ ہویا ہے۔ حضرت پٹوی صاحب حفظہ اللہ تعالی، چودھری ہمایوں صاحب، والا صاحب، دیگر احباب، منتظمین، مسلین، سب واسطے میں دعا کرنا اللہ تبارک و تعالی انہاں دے مال جان اولاد گھر بار کاروبار معاملات اور معمولات اندر اللہ پاک برکتاں فرمائے۔ توجہ میرور رکھو، آمین کہندے رہو، بولتے رہو، موبائل جڑے نے غیر ضروری جیب چھپا دیو، کیونکہ میں کوئی رسمی موضوع نہیں بیان کرنا، چلو میرا دل کرتا ہے کہ چھوٹے جے سوال دا جواب تو آنو دے دیاں۔ اکثر لوگ احباب سوال کرتے ہیں کہ شیخ صاحب ہندیاں سندیاں سارا کچھ ہی ہے پر نا ڈپریشن ہے، ٹینشن ہے، پریشانی ہے، اندیشے نے، خوف جے نال زندگی گھری ہے، اس گھراؤ جو اسی کیویں باہر نکل سکنے؟ تو میں انشاءاللہ الرحمن ہے نا سوالاں دا صرف جواب دینا ہے۔ بندہ پریشان کدوں ہوندا ہے، پریشانی کدے تے ہوندی ہے، ادھر ویکھیو کیوں آندی ہے تے فوری کدوں جاندی ہے، تے ساڈے جو کسے دا حق بندا ہے کہ اسی بھی پریشان ہوئیے۔ اے وہ ضروری باتاں نے، سمجھ لو کہ اج دا جڑا نا جی درس قرآن و حدیث وہ اسی چینج کر لیا اور انہوں اسی سوال و جواب دی نشست اندر تبدیل کر دیتا ہے۔ اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ سوال دا جواب بڑے ہی اختصار نہ، جو تسی محسوس کرو نا کہ شیخ صاحب ہن پریشانیاں ختم ہو گئیاں نے، ادوں ہی انشاءاللہ میں جواب بھی ختم کر دیاں گا۔ تو توجہ بس میرے بار ہے، تسی نا تھوڑا تھوڑا بولنا ہے انشاءاللہ، آمین بھی کہنی ہے، جدوں میں تانوں بلاواں ادوں تسی بولنا بھی ہے۔ ایک سونی جی دعا کر دیو، اللہ ساڈے خانداناں جو جننے پیارے ٹر گئے نے، اللہ انہاں دیاں قبراں نور نہ منور کر دے۔ بڑے بڑے پیارے چہرے میرے سامنے نے پر انہاں دے والدین انہاں کول موجود نہیں، اللہ پاک انہاں نو جنت والا مقام نصیب فرما۔ ساڈے اس محلے دے اندر بیٹا تسی آمین نہیں کہنی، بیٹے ہن میں کھڑا کر داں گا تانوں، بالکل خاموشی اور سنجیدگی دے نال میرے بیٹا تسی بیٹھو، سیانے بندے انشاءاللہ بولن گے، بزرگ میرے بولن گے۔ ایک اور میں دعا کرنا، اللہ جنہاں نے مسجد بنائی، ایتھے پہلی اٹ لائی، جگہ دیتی، اینو آباد کیتا، انہاں پیاریاں چوں بھی اگر کوئی فوت ہو گیا ہے، کڈی عالی شان مسجد ہے، اللہ انہاں دیاں قبراں بھی نور نہ منور فرما دے۔ اللہ سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کریں، اے دعا بہت زیادہ کریا کرو۔
अगले लम्हे कोई नहीं पता बंदे ने किस कैफियत अंदर होना है। अल्लाह सानू औलादां दा भी मोहताज ना करे, खात्मा ईमान ते करके बगैर हिसाब दे जन्नत नसीब फरमा। लो जी हुण जरा तवज्जो रखना, मैं सवाल दा जवाब शुरू कर लगा कि मुसलमान परेशान क्यों हैं, क्या सानू परेशान होना चाहिए? तवज्जो दोगे ना जी तो मैं कोशिश करांगा कि जामिया महमदिया जामिया इस्लामिया जिहड़ा 7-8 साल जाके तुसीं नहीं ना पढ़िया, वो सारी तलीम का खुलासा भी इस जवाब अंदर हो जाए तो गल किसी ने नुकरे लग जाए। एने जलसे सुनने टेंशना चुकी फिरने एडे एडे इल्मी खिताब सुनने फिर भी परेशान दे परेशान ही रहने। मैं चाहना अल्लाह की रहमत नाल मसला हल हो जाए। सोहनी जी आमीन कहो। अल्लाह छोटियां वड्डियां सारियां परेशानियां दूर ना करी, अल्लाह उन्होंने अज खुशियां च बदल दे। बुनियादी तौर पर बात ज़हन अंदर रखो। हुण तवज्जो मेरे वाल। जिंदगी के अंदर जिहड़ी भी अजमैश आती है ना, अल्लाह ना करे चोट लग गई है, अल्लाह ना करे कोई बीमार हो गया है, अल्लाह ना करे कोई प्यारा फौत हो गया है, अल्लाह ना करे कोई माली जानी नुकसान हो गया है, कोई बेटी का दुख आ गया है, बच्चे का दुख आ गया है, कोई प्यारा बीमार हो गया है, कोई माली नुकसान चोरी डकैती हो गई है। कोई भी इस तरह का जोड़ा मामला होंदा है ना जिंदगी अंदर अजमैश वाला, वो तुहानू अल्लाह पाक परेशान करने वास्ते अजमैश नहीं पाते। सिर सुट के रखोगे, मोबाइल ना लगे रहोगे, कुछ नहीं मिलना। और वैसे मेरा मिजाज भी है, जिथे लोग मोबाइल ज़्यादा वेखण ना, मेरे को हलफ ले लो मैं बयान ही नहीं कर सकता। शोर शराबा फड़ लो दड़ लो, वो तबीयत अंदर ऐसी कमज़ोरी है कि बयान ही नहीं होता। बस थोड़ी जी तवज्जो रखो, बच्चियां भी बिठाओ, खुद भी बैठो, ताकि मैं अपनी बात का आगाज़ करा। बुनियादी तौर पर अपने ज़हन के हर खाने च गल बिठाओ कि साडे ते निक्की वड्डी अंदरूनी बैरूनी जिहड़ी भी अजमैश आती है वो सानू परेशान करने लई नहीं आती। और मेरे भाई, अल्लाह ने तैनू पुत इसलिए नहीं दिता कि तू परेशान हो जा। अल्लाह पाक ने कोई बेटी का दुख इसलिए नहीं विखाया कि तू परेशान हो जा, ठुड्डा इसलिए नहीं लगा कि तू परेशान हो जा, तू मकरूज इसलिए नहीं कि तू परेशान हो जाए। जवाब समझ आए ना तो मिठी मिठी सुभान अल्लाह कहो। पहले इस गल का जवाब सुनियो। और कर्मा वालिओ, शुगर तो बड़ी वड्डी गल है, कैंसर तो बड़ी वड्डी गल है, पुत का ना मिलना तो बड़ी वड्डी गल है, सट लग जाना तो बड़ी वड्डी गल है। अल्लाह फरमाते ने मेरे मुसलमान मोमन बंदे नू कंडा भी चुभे ना, सोहनी जी सुभान अल्लाह कहो हदीस सुन के, कंडा भी चुभे ना, अल्लाह फरमाते ने नेकियां अता कर देना, गुनाह माफ़ कर देना, तो जन्नत अंदर दर्जे बुलंद कर देना। भाईजान तुहानू कोई कंडा भी चुभदा है ना तो वह भी अपनी कीमत दे के जाता है। किन्ना उदासियां च लगे फिरदे हो तो किन्ना परेशानियां दियां वादियां च अपने आप को सुटिया जे। खवातीन भी ने तो तवज्जो करो, क्योंकि कई माइयां भैनों ना परेशान रहने का ना चाह बड़ा होंदा है। ये चाह भी लाओ परेशान रहने का। बुनियादी गल मैं माशाअल्लाह तुहाडे सामने मैं कर दी है। हज़रत शेख आसिफ नदीम साहब हाफिज़हुल्लाह, इस गल तो बाद ही अगर मैं दुआ कर दियाँ तो मैं समझना मैं फैसलाबाद आने का मुल पा छड़िया जे कि तुहाडे ते अजमैशां तुहानू को खज्जल करने वास्ते नहीं, तुहानू को परेशान करने वास्ते नहीं। ये उस यार दी यारी दे रंग ने फरमाया आह बाद चो करना है, दर्जा असी पहले बुलंद कर देने। और वैसे भी ईमानदार ने दस्यो, मेरे हल वेखियो, वो परेशान तो हो जिदा कोई अग्गा पिछा ना हो, जेड़ा शुतर बेमहार होवे, लवारस होवे, जिन्होंने पिछे का पता ना हो, अगे का पता ना हो। जुमला समझाया अगे भी तुसीं ना सोहनी जी सुभान अल्लाह नहीं कही, क्योंकि तुहानू चाह बड़ा सुभान अल्लाह कहने का। तो मैं चाहना समझ आवे तो सोहनी जी क्या करो। जुमला पहले तवज्जो ना सुनियो। ओए परेशान तो होवे जिहदा अग्गा पिछा नहीं। असी परेशान क्यों होइए? सानू पैदा करने वाला साडा रब है, तो अगे साडे वास्ते अल्लाह ने जन्नतुल फिरदौस नू तैयार फरमा दिता है। हाजी साहब जी इधरों साह की डोरी टुटनी है तो अल्लाह पाक दियाँ जनता तो असी परौने लगे फिरने, सानू काहदियां परेशानियां ने? ईमानदार ना बोल के दसो तुहाडे चों हुण कोई परेशान? दुआ कर दे। नहीं इंशाअल्लाह मैं ना सवाल का जवाब को पौने घंटे तो बाद शुरू करांगा। तवज्जो मेरे वाल रखो। इंशाअल्लाह कोशिश करांगे वक्त सिर नमाज पढ़िए, लेकिन जो सवालों जवाब की नशिस्त हो गई है तो गल हो सकता है 2 घंटे से 2.5 घंटे से टुर जाए। इंशाअल्लाह बैठे रहोगे ना इंशाअल्लाह। हुण तवज्जो मेरे वाल रखो। अल्हम्दुलिल्लाह असी परेशान
क्योंकि साढ़े ते जिहड़ी अजमैश आती है वो दर्जे बुलंद करती है, गुनाह माफ़ होंदे ने, नाले असीं कोई लवारस थोड़े हैं। और वैसे भी तुहाडे चों किसी बंदे नूं नहीं परेशान होना चाहिए। क्यों? हुण कहे मिठी जी सुभान अल्लाह, हुण मैं क्यों दसन लगा। सानू नहीं परेशान होना चाहिए। वजह ओ भाईओ, अल्लाह पाक ने सानू घर बैठे तौहीद दी मुहब्बत भी दे दी है, तौहीद दी गैरत भी दे दी है, तो तौहीद दी मिठास भी अता कर दी है। उची बोलो, जेड़ा बंदा उस यार दी यारी निभा रहा होवे उन्होंने परेशान होने की लोड़। अद्धे बोलते हो, सारे बोलो हाँ। रब दे वफादार नूं परेशान तो होवे जेड़ा शेख साहब रब दा गद्दार है। लाई किते वधाई किते, ते जिन्हें एक रब नाल लाई है और वो निभा रहा है, ते रब दे वफादार बंदे नूं उची बोलो परेशान होने की लोड़। अल्हम्दुलिल्लाह असी परेशान इत्थे आके ढिले हो जाते हो। कोई असी क्यों परेशान होइए? असी आने या अल्लाह सुबहान अल्लाह, बाबा जी आदम तो लैके हुण दी घड़ी तक जिस गंदे मुशरक ने भी तेरी जात अंदर, तेरी सिफात अंदर, तेरे इख्तियारात अंदर शिरक कीता है ना, असी मुट्ठी भर तेरे तौहीद परस्त हो बंदे बैठे हैं। असी तेरी जात बात के बारे कहने तू उस हर किस्म के छोटे वड्डे शिरक तो पाक है। ते जिन्हां दा इन्ना पाक अकीदा होवे उन्होंने परेशान होना चाहिए। सानू तो बिल्कुल ही नहीं परेशान होना चाहिए। क्यों? साडा अकीदा पता की है? रब बाजों कोई मारदा नहीं, और कोई एक साह नहीं घटा सकता। असी क्यों परेशान होइए? उची बोलो, कोई साह घटा सकता? सारे नहीं बोलते। साह वधा सकता? रब बाजों कोई मारदा नहीं, कोई डुबियां बेड़ियां तारदा नहीं, कोई बिगड़े कम सवारदा नहीं। हक ला इलाहा इल्लल्लाह पढ़ो, ला इलाहा इल्लल्लाह। ओ सुनदा कुल फरियादां जे सेहत नहीं मिली तो ये अंदर भी हिकमत है, बेटा नहीं मिलिया ये अंदर भी हिकमत है, पलस्तर बज गई लत्त ते ये अंदर भी हिकमत है, खाई च डिग पिया ये अंदर भी हिकमत है, अल्लाह ना करे चोरी डकैती हो गई है ये अंदर भी हिकमत है। 10-15 साल तो दुआवां करना, दुआवां नहीं सुनिया गई, और बाहू ये अंदर भी हिकमत है। वरना वो सुनदा कुल फरियादां जे, वो पूरियां करदा मुरादां जे, वो सब नूं देंदा औलादां जे। पढ़ो ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा। हजरत पुडवी साहब हाफिज़हुल्लाह, इस कायनात दा सब नालों ज्यादा कीमती खजाना है अकीदा तौहीद। जिस बंदे दे कोल अकीदा तौहीद नहीं, सोने दे चमचिया अंदर भी नवाले लवे ना ते मच्छर दे पर नालों भी हौला है। तो हुण जरा सुभान अल्लाह कविया जे, ते जिस बंदे दे अंदर अकीदा तौहीद है ना, फरमाया मेरे बंदिया जिन्ना भी बीमार होला, जिन्ना भी तेरे ते कोई अजमैश दा मैं पहाड़ सुट देवां, मेरिया नज़रां अंदर तेरा वजन ओद पहाड़ नालों भी ज़्यादा है। अच्छा इधर मेरे वाल वेखियो, जिन्ना कोल अकीदा तौहीद होवे ते सहरावां ते लेटन तो बगैर ही घर बैठिया मिल गया होवे, उन्होंने परेशान होना चाहिए? अद्धे बोलते हो असी परेशान यार। वैसे सानू परेशान नहीं होना चाहिए। खवातीन भी गौर फरमायो, मैं एक गल तो बड़ा ही खुश हाँ, जिदन दी गल समझ आई है ना यार, कोई परेशानी जिंदगी च नहीं रही। तुहानू ही दसना, अल्लाह तबारक व तआला दा किड्डा वड्डा यार फजल है कि अल्लाह सुबहानहू व तआला ने सानू आमिना दे लाल दा उम्मती ते गुलाम बना दिता। हाजी साहब बाबा जी आदम के दौर च भी पैदा हो सकते सन, बल्कि सुबह सवेरे उठ के ना शेख साहब नागरा साहब सुबह सवेरे उठ के कई लोग दुआ पता की करते सन, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलनी मिन उम्मत मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। या अल्लाह तू किसी होर उम्मत भी पैदा कर सकदा सैं, तेरी मेहरबानी तो हज़रत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की उम्मत पैदा करके मेरा शान बुलंद कर दिता है। हज़रत शेख सफ़ीउर रहमान को पुछ लो, मिशकात अंदर एक हदीस है, सरकार पाक अलैहिस्सलाम फरमाते ने साढ़े तो पहले 69 उम्मतां गुजर गई ने। किनियां?
ادھے بول دیو میتھ چو فیل تے نہیں سارے بولو ہاں کنیاں فرمایا تھی 70ویں امت ہو اچھا جنہیں ہجے تک سبحان اللہ نے نہ کہی اے حدیث سن کے وہ دلوں سبحان اللہ نکلنی ہے نبی علیہ السلام نے فرمایا تواڈے تو پہلے 69 امتاں گزر گئیاں نے تسی 70ویں امت ہو تواڈے نال اللہ پیار بھی سب نالوں زیادہ کردا ہے تے تواڈی عزت بھی اللہ سب نالوں زیادہ کردا ہے دلوں کے بولو اسی پریشان کیوں 100 وار اسی ہاں راضی 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربان ساڈی ونڈ پیغمبر آیا ہے تے راہبر دواں جہان لوگ کرانو لے کر جاون اٹھ بکری تے گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں تے لوکاں دی دولت مکدی مکدی اوڑک نو مک جاوے تے ساڈی ونڈ پیغمبر آیا ہے جڑا جنتاں وچ بجاوے سارے سینے ٹھنڈ پاؤ ساڈے نبی پاک نے سانو راج چھڈنا تے پریشان کیوں جے الحمدللہ اسی پریشان سانو اللہ پاک نے عقیدہ توحید عطا فرمایا ہے سانو اللہ پاک نے آمینہ دا لال عطا فرمایا ہے اوے اس شے نو اس عقیدے نو محسوس کرو پریشان تھیو ہوئے جڑا رسول پاک علیہ السلام دی نبوت اور رسالت دا منکر ہے پتر نہیں ملیا پریشان ہو گیا ادھر ویکھ اس نبی تے سب کچھ بھی اسی قربان کر دیے تے اچھی بولو اسی پریشان ہونا کتھے یزدانی شہید یاد آ گئے پڑھیا کر دے میں تنوار دیواں میں منوار دیواں چھوٹیاں چھوٹیاں گلاں تو پریشان ہے اس نبی تے بندہ سب کچھ لٹا دے تے خوشی محسوس کردا ہے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دخنوار دیواں ایسے نبی اتوں وطنوار دیواں میں اولاد پینا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں پریشان تھی ہوئے جڑا ختم نبوت دا ڈاکو ہے حضرت اسی جنہیں بھی گناہ گار ہاں ایک جملہ میں دین لگا خوشی نہ سبحان اللہ کہنا اسی جتنے بھی گناہ گار ہاں مالک تیری مہربانی تو عقیدہ توحید دا چوکیدار بنا دیتا ہے تو عقیدہ ختم نبوت دا پہرے دار بنا دیتا ہے او ختم نبوت دا سالار آیا تسی سارے بولنا ہے تو میں سوال دا جواب شروع کرنا ہے توجہ میرے بال او ختم میں آپ سانو پوچھے جی اردو ہی درس دینا ہے کہ پنجابی جو فرمان لگے جی پنجابی جو دینا ہے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نبی دجا جگ وچ ہن آ کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا اسی بڑے خوش ہاں عقیدہ توحید مل گیا ہے اسی بڑے خوش ہاں عقیدہ ختم نبوت مل گیا ہے اسی بڑے خوش ہاں دین اسلام قرآن و حدیث مسلک اہل حدیث مسلک اہل سننا اللہ پاک نے عطا کر دیتا ہے اسی تے پریشان نہیں اسی تے صبح بھی 3 واری پڑھنے ہاں شام بھی 3 واری پڑھنے ہاں ہر پل پڑھنے ہاں اسی تے پریشان نہیں اسی تے پڑھنے ہاں رضیت باللہ ربا
اللہ سونے تینوں رب من کے خوش ہو گئے وبل اسلام دینا اسلام نو دین من کے خوش ہو گئے وب محمد نبی محمد صلی اللہ علیہ وسلم نو تو اڈا نبی من کے خوش ہو گئے اور نصرت مسجد والے ہو اسی پریشان نہیں ہے دی وجہ ہے نبی پاک فرماندے نے جیڑا بندہ بیماری اندر بے اولادی اندر تنگ دستی اندر دعاواں کردا رہیا دعاواں قبول نہیں ہوئیاں توجہ کریو صحت منگدا رہیا صحت نہیں ملی اولاد منگ رہیا اولاد نہیں ملی مال منگدا رہیا مال نہیں ملیا فرمایا جیڑا بندہ تنگ دستی دے پریشانی دے دنہ دے اندر رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیہ پڑھدا رہیا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا لا آخذن بیدہی میں انہوں او دے بازو تو پکڑ کے اللہ پاک دی جنت دا مہمان بنا دیاں گا لہذا سانو پریشان ہونے دی لوڑ ویسے حضرت آصف صاحب دے کولو آ کے میں نے چند قرآن شریف دیاں آیتاں سنیاں نے سینے ٹھنڈ پاؤ ہاں یار جے گل سمجھ آئے جنہاں نو اللہ پاک نے تلاوت واسطے قرآن دیتا ہوئے جس امت دے کول قرآن پاک ہوئے انہوں پریشان ہونے دی لوڑ نہیں بس بیٹا سورہ ملک رات نو پڑھیا کر جی ہر جمعے سورہ کاف پڑھیا کرو 8 دن تاڑے کو نور نہیں سنبھالیا جائے گا روحانیت نہیں سنبھالی جائے گی اللہ دا دیتا نور نہیں سنبھالیا جائے گا کوشش کریا کرو صبح تہجد ویلے اٹھ کے ان فی خلق السماوات والارض سورہ آل عمران دی آخری آیتاں پڑھیا کرو اور جنہاں نو قرآن مل گیا پریشان ہونے دی لوڑ نہیں تے جنہاں نو مکہ مدینہ مل گیا اچھی بولو پریشان ہونے دی لوڑ شیخ صاحب جنہاں کو طواف واسطے کعبۃ اللہ ہوئے تے نمازاں واسطے جنہاں کو مسجد نبوی ہوئے ویسے بھی وہ بندہ پریشان نہیں ہونا چاہیے جے دے سینے چ صدیق دی محبت ہے جے دے سینے چ سیدنا بلال دی محبت ہے وہ تواڈیاں فریجاں بھریاں نے کرمالیو میرے نال ویکھیو پڑھولے بھرے نے فریجاں بھریاں نے جو من پسند جے کھاندے ہو پھر بھی پریشان ہو تے نبی دے یاراں دے پلے بھی کچھ نہیں سی تے اچھی بولو وہ پریشان حالت پتہ کی سی واہ یزدانی رحمت اللہ علیہ کتے جاتا ہے اور ٹڈوں پکھے تے پیروں ننگے بدن دوالے گلے شکوے آستے ہی زبان رکھی ہو اور ٹڈوں پکھے تے پیروں ننگے بدن دوالے لیران پر نال نبی دے دوڑے جاون کارن جنگ شریران بھوک لگے تے پتر درختاں نال خوشی دے کھاندے تے جد شکل نبی دی ویندے تے فاقے یاد نہ رہیندے دعا کرنا آمین کہیے اے رب سائیں کرم کمائیں تے تو فضلان دا سائیں حب صحابہ تے زندہ رکھیں صحابہ نال اٹھائیں جنہاں نو اللہ پاک نے عقیدہ توحید عطا فرمایا بلکہ اسی اپنی گل کرنے ہیں بیٹا میرے لئے ویکھو مل کے بولو پھر گل شروع کریے اللہ دی رحمت نہ کافی وقت ہو گیا سانو اللہ نے عقیدہ توحید دیتا ہے اسی پریشان سارے بولو عقیدہ ختم نبوت دیتا ہے اسی پریشان دین اسلام دیتا ہے اسی پریشان تلاوت لی قرآن دیتا ہے اسی پریشان مکہ مدینہ دیتا ہے اسی پریشان اور محبتہ کر لی ابو بکر مل گئے بلال مل گئے عمر مل گئے حضرت معاویہ مل گئے صحابہ رسول مل گئے اہل بیت مل گئے حسن و حسین ورگے شہزادے مل گئے اچھی بولو اسی پریشان اسی دے اونا نال پیار کرنے ہیں کنہ نال شاگردی جنہاں نے پیارے دی کیتی کدی تو اس گل تے غور ہی نہیں کیتا تو کنہ دا حبدار ہے اور توحید دی لذت اپنی جگہ تے حاجی صاحب عقیدہ توحید دی لذت اپنی جگہ تے
پر اللہ دی عزت دی قسم جدوں اس گل تے میں غور کرنا رب نے صحابہ دا وارث بنا دیتا ہے. او صحابہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی او سفران دے ساتھی او غاراں دے ساتھی او زندگی دے ساتھی او مزاراں دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ سناسی خدا دی قسم جہنم نو جاسی. اللہ پاک نے تے انہیں نام کر دیتے نے. لو میں دعا کرنا سونی جی آمین کہ وہ اللہ پاک اینے خزانے نصرت مسجد بیٹھے ہاں گھر بیٹھے ہاں گجراں والا بیٹھے ہاں عطا کر دیتے نہیں. اسی انہاں نعمتاں تے بڑے راضی ہاں. اللہ تم ہی ساڈے تے راضی ہو جا. اچھا کئی لوگ پتہ ہے شیخ صاحب کیوں پریشان ہوندے نے. ہن گل بھی شروع کریے. میں ایک بزرگاں نوں ملیا میں کہا تسی کیوں پریشان ہو. مینوں آندے شیخ صاحب جماعت نہ نمازاں پڑھدا ساں پہلی صاف چ نمازاں پڑھدا ساں فالج ہو گیا ہے. ایک نے آکھیا ڈگ پیاں تے پلستر بجیا گیا ہے تے ہن جدوں اذان ہوندی ہے کلیجہ پھٹدا ہے دل کردا ہے مسجد جا کے جماعت نہ نماز پڑھاں پر مرضیاں میرے رب دیاں نے. اس فالج تے بیماری دی وجہ تو میں بڑا پریشان ہاں. میں کہا بزرگو تسی کیوں پریشان ہو. اے حدیث نہیں جے سنی توجہ فرمانا. نبی علیہ السلام فرماندے نے اللہ نہ کرے کسے بندے نو فالج ہو جائے اللہ نہ کرے کسے بندے نو چوٹ لگ جائے. جدو جماعت دا وقت قریب آندا ہے حاجی صاحب توجہ کرنا جماعت دا وقت قریب آندا ہے تے فرشتے آندے نے یا اللہ تیرا بندہ بیمار ہے اے دے ثواب دا کی کرنا ہے. جملہ میں دین لگا اللہ دی محبت سن کے سبحان اللہ کے ہو. فرشتے آندے نے یا اللہ دے ثواب دا کی کرنا ہے. اللہ فرماندے نے فرشتے ہو میرے بندے دا پہلا ریکارڈ چیک کرو. جدوں سٹ نہیں سی لگی فالج نہیں سی ہویا جدوں نظر کمزور نہیں سی ہوئی اذاناں ہوندیاں سن تے میرا بندہ فجری کتے سی میرا بندہ زوری عصری تے مغرب تے عشاء کتے سی. فرشتے آندے نے یا اللہ اذان تو بعد ایدا دل ہی نہیں سی لگدا بستر تے ایدا دل ہی نہیں سی کردا بچیاں اندر دل ہی نہیں سی لگدا مارکیٹ دکان تے اللہ فرماندے نے فرشتے ہو پھر بیمار تے نو میں کیتا ہے انہیں تیمم کر کے کاری نماز پڑھ لئی ہے پر جماعت دے برابر ثواب عطا کر دیو. اتنا پیار کرنے والا رب ملیا ہوئے تے اچھی بولو بندہ پریشان ہوندا. اچھا پھر وہ آندے نے جی یہ سلسلہ کنی دیر جاری رہے ہفتے 2 ہفتے مہینہ 2 مہینے. اللہ فرماندے نے نہیں حتی ان یبرأ او یموت. اور میری رحمت چ کیڑا گھٹ ہے اے میرا فالج زدہ بندہ بیمار معذور بندہ اے بستر تے جنی دیر تک نماز پڑھدا ہے انہوں پورا جماعت دا ثواب دینا ہے حتیٰ کہ صحت یاب ہو کے مسجد اندر چلا جاوے یا موت دا پیالہ پی کے تے میری ملاقات واسطے آ جاوے. اس واسطے اللہ نہ کرے کسے ویلے کوئی بیماری معذوری کو پریشانی بھی بن جائے نا اچھی بولو اللہ پاک کسے مخلص بندے دا حق رکھ دا. کئی لوگ پریشان ہیں جی ساڑھے کو گناہ بڑے ہو گئے. اچھا پریشان دے تاں ہو جائے رب نے تیرے نہ چٹھی کال دیتی ہے کہ میں تینوں معاف نہیں کرنا. زمین تو لے کے آسمان دی ساری فضا گناہاں نہ بھر دے. توجہ فرمانا جملہ میں دین لگا. اللہ فرماندے نے بندیا کلا بہ کے کہہ دے میرے ویکھیو اللہ چھوٹے بھی ہو گئے وڈے بھی ہو گئے لوکے بھی ہو گئے چھپکے بھی ہو گئے اللہ وہ بھی ہو گئے جڑے مینوں کرنے نہیں سی چاہی دے میری عزت دے لائق نہیں سن تیرے حیا دا حق بندا سی جڑا تو مینوں رتبہ دیتا سی نا کم از کم میں آ گناہ تے نہ کردا پر میرے اللہ میرے کول وہ بھی ہو گیا. اللہم اغفر لی ذنبی کلہ دکہ ہوا جلہ اولہ و آخرہ سرہ و علانیہ اگلے پچھلے چھوٹے بڑے کھل کے پوشیدہ سارے ہو گئے. اللہ فرمانے بندیا کلہ بہ کے مچھر دے پردے برابر سچے آنسو بہا کے تو توبہ کر لے میں معافی نہیں کرانگا
میں وی آئی پی معافی دیاں گا. اللہ وی آئی پی معافی کی ہے. جملہ قرآن دا سمجھائے دے سبحان اللہ کہیں. فرمایا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ. وی آئی پی معافی یہ داں گا تیری زندگی دے گناہ بھی چک چک کے میں تیرا رب نیکیاں اندر تبدیل کر دیا گا. دعا میں کرنا شیرہ اندر ذرا محبت نہ سونی جی آمین کیا جے. کر منظور دعا مولا, سارے نہیں بولے کر منظور دعا مولا, سانو اپنے در تے بلا مولا. اسی غلطیاں بڑیاں کیتیاں نے, سانو تے تھوں آؤندہ حیا مولا. کر منظور دعا مولا, سانو اپنے در تے بلا مولا. ساڑھے عیبان دی کوئی حد نہیں, اچھی بولے آجے ساڑھے عیبان دی کوئی حد نہیں, پر تیری رحمت کولوں ود نہیں. ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا. ایک بندے نے میں پوچھیا بھئی توں کیوں پریشان ہے؟ کہنے لگا شیخ صاحب جی میرے کو پیسے بڑے تھوڑے نے تو میں تاں پریشان ہوں. لو اے جے سب نالوں وڈی پریشانی پیسیاں دا تھوڑا ہونا. کئی بندیاں نو اللہ پاک نے سب کچھ عطا کیتا ہے, صرف وہ اس واسطے ٹینشن اندر پریشانی اندر نے کہ پیسے بڑے تھوڑے نے. اور کرما لیا تندرستی 1000 نعمتی. شیخ آصف صاحب میں 28 ستمبر نو گیا سیالکوٹ ایک پروگرام تے, اتھے ایک بندہ آندا ہے جی مینوں دم کریو. میں دم کرن ٹر گیا. اچھا وہ دی سوچ بڑی پیاری سی بندے دی. مینوں پتا کی آندا سیالکوٹیا سی نا, آندا شیخ صاحب جی میرا دل پتا کی کردا جے, میرا دل کردا ہے میں کلا ہی مدرسہ بناواں, اتھے بچے قرآن حفظ کرن. اگلی گل سنیو, میں کلا ہی مدرسہ بناواں تے اودے وچ بچے قرآن حفظ کرن. قاری صاحب جی جی اس مدرسے جو ایک بھی عالم بن کے نکل گیا تے میرا بیڑا پار ہو جانا. مدرسے آباد کرو, مدرسیاں تے خرچ کرو, قرآ کرام علماء کرام تے خرچ کرو. لیکن وہ دی حالت میں دسن لگا توجہ کرنا. میں کہ بھئی دم تینوں کادا کرنا ہے؟ آندہ مولوی صاحب مینوں دم کر کے جائیو, اللہ دی قسمیں اج مینوں 18 دن ہو گیا جے میں ایک گھنٹہ بھی سو کے نہیں ویکھیا. ایک گھنٹہ بھی آرام کر کے نہیں دیکھیا. ڈپریشن ہے, ڈر کے اٹھنا, تبک جانا. میں نے ادھر سمجھ آئی مالکہ نیند تیری ایڈی وڈی نعمت ہے. اللہ تبارک و تعالیٰ نے ہسپتالاں دے تکیاں تو بچایا ہے, جیلاں دے تکیاں تو بچایا ہے. اور سب نالوں قیمتی نعمت صحت ہے. تے باقی جڑے پیسے ادھر کو تھوڑے نے نا, صرف میں 2 حدیثاں سنانیاں نے. نبی علیہ السلام فرماندے نے قلیل المال قلیل الحساب. جس بندے کو دنیا تے مال تھوڑا ہوئے گا اس بندے دا قیامت والے دن حساب بھی تھوڑا ہوئے گا. جد کو مال جنہ حساب انہ تفصیلی اگلی حدیث میں سنانی ہے. پھر سبحان اللہ کہو دے گال شروع کریے. نبی علیہ السلام فرماندے نے جڑے بڑے بڑے جگیردار نے, بڑے بڑے پیسے روپے والے نے, بڑے بڑے تاجر نے, کروڑاں ارباں پتی نے, آقا فرماندے نے اللہ نے سارے کھلارے ہون گے. تے جڑے گزر گزارے والے لوگ نے مالداراں تو 500 سال پہلے اللہ دی جنت دے مہمان بن جان گے. کنے 100 سال پہلے؟ کنے 100 سال پہلے؟ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون. پریشانیاں تو بچنا چاہتے ہو پھر میرے بھائیو زداں چھڑ دیو. جڑا بندہ زداں کردا جے ہمیشہ پریشان رہندا جے. اے نہ کیا کر جے انہوں سدیا تے میں نہیں آنا, اے نہ کیا کر جے او آیا تے میں نہیں آنا. اللہ دا واسطہ جے ایڈا سونا عقیدہ رب نے دیتا ہے تے زداں چھڑ دیو. آپ صاحب جی جڑے لوگ زدی نے پریشان رہندے جے, جڑے کسے دی خوشی نو کھوٹیاں کر دے جے, او دے گھر چ کدی بھی خوشی نہیں جے آوندے. اللہ فرماندے نے بندیا زد دا دروازہ تو بھن دے, خوشیاں دے سارے دروازے میں کھول دواں گا. چنگے پھلے بندے ماشاءاللہ. اور اتنے ضدی زداں کیتیاں, خود کشیاں کر لیاں, میں ایتھے ہی شادی کرنی ہے ورنہ میں کچھ کھا کے مر جانا ہے تو مر جا.
اے باپ دی اے بھی خوشی کھولی آج تیرے باپ دا چاہ سی نا پتر جوان ہوئے گا شادی میں آپ کراں گا، اے ہی ماں دا چاہ سی نا تھی جوان ہوئے گی میں خوشیاں ویکھاں گی شادی میں آپ وہ بھی خوشی ماں باپ کو کھولی یاد رکھیا جے ضدی بندہ کدی خوش نہیں دے رہا۔ اور آج کل تے آپ سب حالات ایسے ہو گئے نے سوشل میڈیا دی پیداوار ہے ضد کر دے باپ نہ نیواں کر دے اپنی ماں نو۔ سونی جی آمین کہو اللہ ضداں چھڈن دی توفیق عطا فرما۔ ضداں دا نتیجہ تباہی جے، ضداں دا نتیجہ پریشانی جے، ضداں دا نتیجہ بربادی جے۔ اور شیخ صاحب ایک حدیث ہے نا کہ مومن بندہ بالکل اس طرح جے میں کسی اونٹ دے نک چ نکیل پائی جائے اینما استنیخا استناخا، فرمایا مومن چ بڑی لچک ہوندی ہے، صلح صفائی واسطے بہت زیادہ تیار رہندا ہے۔ ضدی بندہ پریشان جے تے اگلی گل سنیو جدی سوچ بھیڑی جے بھیڑی سوچ والا بندہ پریشان جے، خفیہ شرارتاں کرنے والا پریشان جے، خفیہ غیبتاں کرنے والا پریشان جے، خفیہ محبتاں تے تضاب نفرتاں دا تضاب سٹھن والا پریشان جے، اللہ سونیاں سوچاں دے دے، نہیں بول دے اللہ صلح والی سوچ دے دے، اللہ انتقامی سوچاں ختم کرن دی سانو توفیق عطا کر دے۔ پتہ نہیں دوبارہ آیا جائے نہ آیا جائے۔ ایک میرا جملہ پلوانوں یاد رکھیو، جس بندے دی سوچ نا انتقامی کہ میں بدلہ لے کے ہی چھڑنا ہے، او معاشرے نو کچھ نہ کہے، اپنیاں خوشیاں دا خود قاتل ہے اور در وٹ زمانہ کٹ بھلے دے نہ بن گے۔ سازشاں سکیمہ انتقامی مزاج منتقم المزاج ہونا بہت بڑی بربادی ہے۔ چلو گل شروع کریے پھر انشاءاللہ بکثر نماز بھی پڑھنی ہے۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینہ حیاۃ طیبہ ولنجزینہم اجرہم باحسن ما کانوا یعملون۔ تین کم کر لو کوئی پریشانی تہاڈا ویڑا نہیں ٹپے گی۔ ادھر ویکھو کوئی پریشانی تہاڈے اندر نہیں اترے گی۔ تھوڑی جی زندگی ہے خوشگوار گزارو، تھوڑی جی زندگی ہے عقیدہ توحید نو یاد کرو، عقیدہ ختم نبوت نو یاد کرو، قرآن دیاں تلاوتاں کرو، زدان چھڈو، اللہ دے بندیو سوچاں سونیاں کرو، پیڑیاں دوستیاں چھڈ کے نیکاں نو اپنے دوست بناؤ، رب پریشانیاں دور کرے گا۔ پر تنہ کماں دا خیال رکھیا جے۔ حاجی صاحب جی بیٹھیاں گل سمجھ آ جائے تو شکریہ اللہ دا ادا کرے ہو، جوانا بیٹھیاں گل سمجھ آ جائے تو شکر اللہ دا ادا کری، ورنہ یورپ اندر ٹر جا، امریکہ اندر ٹر جا، دبئی اندر ٹر جا، سعودیہ اندر ٹر جا، کھبے سجے ٹر جا، جے اے تین چیزاں تیری زندگی اندر نہیں تے تکے ہی تیری زندگی دے اندر نے، پریشانیاں ہی تیری زندگی دے۔ ایڈوانس کہہ لیے آمین۔ اللہ تینے کم سانو کرن دی توفیق عطا فرما۔ پہلا کام کیڑا توجہ فرمانا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے تے قرآن نے فرمایا ہے، فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ سجدہ سونا کریا کر، سجدہ ٹھہر کے کریا کر، سبحان ربی العالی کدی 30 وری بھی پڑھیا کر، کدی 300 وری بھی پڑھیا کر، کدی 3000 وری بھی پڑھیا کر، کدی سجدہ ادھے گھنٹے دا بھی کریا کر۔ رکوع اندر سبحان ربی العظیم پڑھنا ہے، چل امام دے پیچھے جڑا پڑھنا ہے وہ تے پڑھنا ہے نا، پر کلا جدوں وتر پڑھیں، سنتاں پڑھیں، نفل پڑھیں، اشراق پڑھیں، تہجد پڑھیں، ادو سبحان ربی العظیم کدی 100 وری بھی پڑھیا کر، کدی ادھے گھنٹے دا رکوع بھی کریا کر۔ جدوں قیام کرنا ہے تے ربنا آتنا 100 دفعہ پڑھ لیا کر، قل هو اللہ احد 100 دفعہ پڑھ لیا کر۔ نبی علیہ السلام نے فرمایا جامع ترمذی تفرغ لعبادتی املأ قلبک غنن، ترجمہ سمجھائے دے سبحان اللہ کہے آجے۔ فرمایا جیڑا بندہ اپنی نماز اندر ٹھہراؤ پیدا کر لیندا ہے، جیڑا بندہ اپنی نماز نو لمبا کر لیندا ہے، جیڑا بندہ نماز نو وچ کے شوق دے نال پڑھدا ہے، اللہ فرماندے نے او ایک کام کردا ہے اسی 2 کام کر دینے ہاں۔ یا اللہ جی تسی کیڑے 2 کام کر دیو، کن کھولیو تسی 2 کام کیڑے کر دیو؟ فرمایا انہیں اپنی نماز لمبی کر لئیے، اسی اے دیاں غربتاں بھی ختم کر دینے ہاں تے اسی اے دیاں پریشانیاں بھی دور کر دینے ہاں۔ اوے جماعتاں بازاراں چ ضائع کر کے میرا بیٹا خوشیاں نہیں مل دیاں، برکت والا رزق نہیں ملدا۔
زور گئی، اثر گئی، مغرب گئی، عشاء گئی، فجر بستر تے گئی. او بیٹا اس طرح برکت نہیں ملدی. اس بیٹے دی تربیت کر کے پہلے صف دا نمازی بن. جس گھر دے اندر خواتین بھی آئیاں نے، جس گھر دے اندر پردے والی بیوی ہوئے، توجہ کرنا، تے جوان دھیاں ہون کہ جنہ دے چہرے نو کدی آسمان دے چن نے بھی نہیں ویکھیا، اللہ دی قسم اگر وہ بچیاں مسلے تے شوق نہ بہ کے اپنے بابا لی دعا کر دین، اس باپ دی کدی کنڈ نہیں لگ دی. جیڑی بیوی مسلے تے ٹک کے سجدہ کر کے اپنی خامد دی خیر منگے، او خامد کدی بھی ناکام اپنے کار اندر نہیں آوندا. 100 گلاں دی ایک گل سنا کے تے میں مکمل کر کے دوسری کر رہا. لوگوں نمازاں سونیاں پڑھو، نمازاں ٹھہر کے پڑھو. دعا میں کرنا، 2 دعاواں میں کرنیاں نے. آمین کہا جی. اللہ سونیا سانو نمازاں سونیاں کرن دی توفیق عطا فرما. اے نماز سونی ہے، زبان سونی ہے، نماز سونی ہے، کاروبار سونا ہے، نماز سونی ہے، گھر بار سونا ہے، تنہائی سونی ہے. جس بندے دی نماز اندر تیزی ہے اس بندے دی زندگی اندر طمانینت نہیں. جس بندے دی نماز اندر تیزی ہے اس بندے دی شخصیت اندر کوئی ٹھہراؤ نہیں. تو انہوں کسی نے حدیث نہیں سنائی چور بھی کدی سکون نہ رہے. نبی پاک نے فرمایا اسوأ الناس سارقۃ الذی یسرق فی صلاتہ. فرمایا سب نالوں گندا چور ہوئے جڑا نماز چور ہے. نہ سجدہ آرام نہ کردا، نہ رکوع آرام نہ کردا. اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے دے. فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون. دوسرا کرنے والا کام ہے یہ وزن تے میں ایک جملہ بولنے لگا. نمازاں اپنیاں سونیاں کر لو تے دل اپنے ہولے کر لو. نمازاں سونیاں کر لو، دل اپنے ہولے کر لو. فرمایا جڑا بندہ دل چ کینہ نہیں پالدا، دل چ بغض نہیں پالدا، دل چ نفرتاں نہیں پالدا، اللہ فرماندے نے میں انہوں خوشیاں دے سارے خزانے عطا کر دینا. حاجی صاحب یہ نمازاں پڑھ کے بھی سکھ دی زندگی نہیں نا، ایمان دا نشہ نہیں، پھر ایتھے چاتی مارو لگدا ہے ایتھے جاڑا ماڑا زیادہ ہو گیا ہے. 10 سال پرانیاں گلاں چکی پھرنا، 7 سال پرانیاں گلاں چکی پھرنا، نمازیاں دیاں، رحم دے رشتے داراں دیاں، اپنیاں دیاں، بگانیاں دیاں. یہ دلی کے کباڑ خان نہیں، دلی کے شیطانی گودام ہی. دل ہولے کرو، نمازاں سونیاں کرو. ادھر ویکھیو یوسفی بن جاؤ، یعقوبی بن جاؤ. جنہ بھراواں کھوج سٹیا ہے اور نہ آکھیا یوسف غلطی ہو گئی سی تو یوسف نے اے نہیں آکھیا جاؤ میں معاف کیتا. کہن لگے جاؤ بھراؤ جے غلطی ہو گئی سی نا میں بھی تانوں معاف کیتا تے میں اپنے رب نو کہنا میرا رب بھی تانوں معاف کر دے. یغفر اللہ لکم وَهُوَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. اور دل اپنے صاف کرو، دل اپنے ہولے کرو. اور گل سنو کیڑی مسجد جھگڑا نہیں ہوندا، کیڑی جماعت جھگڑا نہیں ہوندا، کیڑی تنظیم جھگڑا نہیں ہوندا، کس گھر دے اندر جھگڑا نہیں ہوندا. دل چ غلط پروگرام نہ بنایا کر دے، کینے تے نفرتاں نہ پا. تو سکون لبدا پھرنا. میں تے اب صاحب ایک حدیث چ پڑھیا نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کینہ تے بغض پالدا ہے اللہ ہفتے بھر دیاں نیکیاں بھی او دے منہ تے مار دیندا ہے. جھگڑا ہو جائے نا تو کم از کم اپنا دل صاف رکھنا ہے. اگر ادھر بول دے نہیں نا دل ضرور صاف رکھنا ہے اپنا. سونے جی آمین کہو. اللہ سونے انہیں سونے عقیدے دیتے نہیں، نمازی بنائی، مسجد والا بنائی. ویکھو مختصر درس قرآن تے کنی محبت نہ آئے ہو. اللہ ساڑھے دل بھی سونے کر دے، اللہ ساڑھے دل بھی ہولے کر دے. اللہ سانو عام معافی دا اعلان کرن دی توفیق دے دے. پٹوی صاحب اید نالوں وڈی حدیث کیڑی چاہی دی ہے. نبی پاک نے فرمایا مینوں اس اللہ دی قسم ہے جدے ہاتھ چ میری جان ہے جڑا بندہ معاف کر دے یا معافی منگ لوے اللہ او دیاں عزتاں اندر بھی اضافے کر دیندا ہے، رب او دیاں خوشیاں اندر بھی اضافے کر دیندا ہے. حالہ نبی علیہ السلام نو قسم چکن دی لوڑ نہیں. آخری گل سنو پھر انشاءاللہ 40 منٹ تے اذان ہوئے گی توجہ فرمانا.
من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. اے نحیینہ حیاتا طیبہ دا تہن ترجمہ دساں. شیخ صاحب قرآن چاہتا ہے نا مساکن طیبہ, ایتھے ہے نحیینہ حیاتا طیبہ. فرمایا نمازاں سونیاں تسی کر لیو, جملے دی قدر کریو. نمازاں سونیاں تسی کر لو, دل ہولے تسی کر لو, میں جنت دی خوشبو دی پہلی قسط تانوں گجراں والے چی عطا کر دیا. ساری نحوست دی وجہ نماز دی جلدی. اب بیٹے گل سن, اج مر گیا چیک کر ہاں 40 سال دا ہو گیا 50 سال دا ہو گیا, ادھے گھنٹے دا ایک بھی سجدہ ہے گئی, 40 منٹ دا ایک بھی رکوع ہے گئی. چل جی حافظ قرآن نہیں تے قیام دی حالت اندر قل ہو اللہ سے کوئی 100 دفعہ پڑھ سکنا ہے نا. حوالے دا میں ذمہ دار ہاں. نبی علیہ السلام نے فرمایا جس بندے دا عقیدہ ٹھیک ہوئے 10 وری قل ہو اللہ پڑھے, اللہ جنت دا محلہ عطا فرما دے دے. قیام سونے کرو, دل ہولے کرو, اللہ جنت دی خوشبو دی پہلی قسط حیات طیبہ عطا کرے گا. آخری گل سن لو, جے خوش رہنا چاہتے ہو یار جنورہ دی طرح زندگی نہ گزاریے. ادھر ویکھو, اندیشیاں والی زندگی بھی کوئی زندگی ہے, خوف والی زندگی بھی کوئی زندگی ہے, جھگڑے والی زندگی بھی کوئی زندگی ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا, نبی علیہ السلام نے فرمایا, او بندہ کدی نہیں پریشان ہو سکتا. کیڑا بندہ جڑا سب نو کھلاندا ہے, گل ختم ہو چلی جے, جڑا سب نو کھلاندا ہے, سب نو بلاندا ہے, سب نو پہناندا ہے, سب دے کام آندا ہے, سب نال اچھا سلوک کردا ہے, تے اینڈ تے پتہ کی کہندا ہے, پا میں شاباش تیرے کولوں نہیں لینی, میں شاباش اپنے کلے رب کولوں لینی. جیڑا بندہ اپنی شاباش کر لوے نا کھوٹی, تو کی دتا کی لینے. ٹٹ فار ٹیٹ عدلے دا بدلہ. لوگوں نہیں, کھلاؤ تے بھول جاؤ, پلاؤ تے بھول جاؤ. کہو میں نہیں کھلایا, میرے اللہ نہیں تینوں میرے ذریعے کھلایا, اللہ دی مہربانی نام میرا آ گیا ہے. جڑا شاباش اللہ کو لین دا روادار ہے, پورا زمانہ مل کے بھی انہوں پریشان نہیں کر سکتا. تے جڑے لوگ لوگاں کو شاباش لب دینے وہ پھر پریشان ہی رہندے نے تے گھبراہٹاں دا شکار ہی رہندے نے. ایک حدیث جامع ترمذی دی سننا, نبی علیہ السلام فرماندے نے, من کانت الآخرۃ ہمہ, جس بندے دا ایک ہی غم ہے. حاجی صاحب غم سنے ہو کیڑا؟ شاباش اللہ کولوں لینی ہے, اجر اللہ کولوں لینا ہے, تے قیامت والے دن لینا ہے. حدیث سنے ہو, اللہ فرماندے نے جس بندے دا اے غم ہے نا, شاباش کسے بندے کو نہیں لینی, صلہ کسے بندے کو. اے کہندے ہو نا تو مینوں کی صلہ دیتا نا, اور بندہ دے بھی کی سکتا ہے, بندے نے بندے نو کی دینا ہے. شکور تے ہوئے, قدردان تے ہوئے. فرمایا جڑا بندہ نیت رکھ کے زندہ رہے, ہر ایک دا بھلا کرنا ہے, دے کسے نو ویکھ کے متھے وٹ نہیں پاؤنا, تے شاباش اللہ کو لینی ہے. فرمایا نبی علیہ السلام نے, اللہ او دے سارے بگڑے کام ٹھیک کر کے اللہ پاک انہوں خوشیاں دے سارے خزانے عطا فرما دے دے. لو جی میں ماشاءاللہ 3 گلاں تواڈے سامنے رکھی ہیں. نمازاں تے پڑھ دے ہو, تھوڑیاں جی ہور بہتر کر لو, قیام تھوڑا جہا ہور بہتر کر لو. کوئی نہیں یار, اللہ واسطے معاف کرو, شاباش اپنے اللہ کو لو. بیوی نہ اچھا سلوک کرو, بھائی نہ اچھا سلوک کرو, شاگرد نہ اچھا سلوک کرو. اے نہیں کسی نو کہنا تو بڑا نمک حرام ہے, احسان فراموش ہے. نا نا نا, نیکی رب کولوں, اجر اللہ کولوں. تے جے چل دے پھر دے آ ایک وظیفہ پڑھ دے رہو نا, نمازاں سونیاں ہو جان, دل ہولے ہو جان, تے شاباش دی امید اللہ کول ہوے, تے چل دے پھر دے ایک وظیفہ پڑھو, پھر تے اللہ تبارک و تعالیٰ تہاڈیاں پریشانیاں بھی خوشیاں اندر تبدیل کر دے گا. وظیفہ میں سنانا, بس اذان دا وقت قریب آ گیا جے, 6 منٹ رہ گیا جے, توجہ مروا رکھنا. وظیفہ میں سنانا, پر وظیفہ پسند آئے نا پھر سونی جی تسی سبحان اللہ کہنی ہے. وظیفہ پتہ کیڑا ہے؟ یا حیو یا قیوم برحمتک استغیث. یا حیو یا قیوم برحمتک استغیث. دکان تے بیٹھا, بستر تے لیٹیا, چلدا پھردا, گاڑی چلاندا پڑھیا کر. بیٹی والوں کو پریشانی ہے, پڑھیا کر یا حیو یا قیوم برحمتک استغیث. زندہ رہنے والے, ادھر ویکھ, زندہ رہنے والے, زندگی دینے والے, ہوئے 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 کڈے وڈے بولنے, توجہ کرنا, سنبھلنے والے تے کل کائنات نو سنبھالنے والے. میں ڈگدا پھرنا, اللہ مینوں بھی سنبھال لے.
تے رحمت دا واسطہ دے کے کہنا اللہ ہر پاسوں مینوں سنبھال لے. میرے اعمال ایسے نہیں کہ یا الہ العالمین میں تیرے کولوں مدد منگا، میں پاپی تیرے کولوں مدد منگنا تے تینوں تیری رحمت دا واسطہ دے کے مدد منگنا. پٹوی صاحب مسند احمد میں ایک دفعہ پڑھیا کڈی وڈی وہ پریشانی ہوئے گی. بدر دیاں راتاں ہاتھی بھی لے آئے، گھوڑے بھی لے آئے، بدکار عورتاں بھی لے آئے، تلواراں بھی لے آئے، جتھا آ گیا. تے نبی علیہ السلام دے صحابہ کو تلواراں بھی کوئی نہیں، گھوڑے بھی کوئی نہیں، بے یارو مددگار. حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے میں رات نو لیٹیا سا تے اچانک میری اکھ کھلی، ذہن چ خیال آیا یار کتے اللہ دے نبی دے دشمن حملہ ہی نہ کر دے. میں دوا دا اٹھیا تاکہ اللہ دے نبی دا جا کے پہرا دواں. حضرت علی فرماندے نے میں کی ویکھیا، سوال دا جواب ختم ہو چلا جے، اذان شروع ہون لگی جے، آخری گل سن لو. آندے میں کی ویکھیا سارے صحابہ ستے نے تے نبی علیہ السلام نے انج ایک درخت نو سترا بنایا ہے، سجدے چ پے نے تے نبی پاک کہی جا رہے ہیں یا حیو یا قیوم یا حیو یا قیوم، زندہ رہنے والے، زندگی دینے والے، سنبھلنے والے، سنبھالنے والے، اے یا حیو یا قیوم پڑھی جا رہے ہیں تے رب اگے روئی جا رہے ہیں. تے اللہ پاک نے میرے نبی پاک نو بدر دی فتح عطا کر دیتی ہے. کوئی چھلا نہیں، کوئی کڑا نہیں، کوئی دھاگا نہیں. ادھر دیکھو گجرانوالا والیو کسے شریکے نو جواب نہیں دینا. دھی والوں پریشانی آئے، شریکے والوں پریشانی آئے، نقصان ہو جائے، بیمار ہو جاؤ، وعدہ کٹا ہو جاؤ، سجدے پہ کے پڑھ دے رہو یا حیو یا قیوم برحمتک استغیث. اللہ میں غدار بندہ نہیں، میں چھلیاں والا نہیں، کڑیاں والا نہیں، دھاگیاں والا نہیں، در در تے جا کے ڈگن والا نہیں. ٹک کے 4 دن یا حیو یا قیوم برحمتک استغیث. آخری تشہد اندر پڑھو، سجدی اندر پڑھو، جملہ سمجھائے دے سبحان اللہ کہو. اللہ فرماندے نے خوشیاں دے سارے خزانے عطا ہی کر دیاں گا. ابو داؤد اندر روایت ہوندی ہے، انس فرماندے نے 10 سال نبی پاک دے نال رہیا تے رسول پاک علیہ السلام دی جدوں بھی طبیعت تھوڑی جی بے چین ہوندی نا، آپ علیہ السلام پڑھ دے یا حیو یا قیوم برحمتک. لو سارے مل کے ایک باری پڑھو، پھر اذان کہیے. کیڑا وظیفہ انشاءاللہ پڑھنا ہے؟ نہیں شرماؤ نہیں، سارے ساتھی کھبے سجے انہاں کمائی نہ شرمایا کرو، مل کے پڑھو ایک دفعہ. انشاءاللہ وظیفہ پہلے نالوں زیادہ پڑھو گے انشاءاللہ. کاروبار دا مسئلہ ہے، گھر بار دا مسئلہ ہے، کرائے دا مکان ہے، بیٹے دا کوئی مسئلہ ہے، لین دا کوئی معاملہ ہے، یا حیو یا قیوم برحمتک استغیث کثرت دے نال پڑھ. ادھر سجدے چ پڑھ، آخری تشہد چ پڑھ، چلدا پھردا پڑھ. پھر ایک باری سناؤ ہاں انشاءاللہ پہلے نالوں زیادہ پڑھو گے انشاءاللہ. ہاتھ کھڑا کرو، کیڑا کیڑا پڑھے گا؟ یا اللہ جنہیں انج ہاتھ چکے انہوں کچھ نہ دیں. ہاتھ چکو ایک دعا کرا. یا اللہ جنہیں مومنہ والا ہاتھ چک لیا نا انہوں میدان عرفات پڑھن دی توفیق دے دے. ہاتھ چک لو چنگے رہو گے. اللہ مینا دیاں راتاں پڑھن دی توفیق دے دے. اللہ سونے سانو بیت اللہ دے طواف چے وظیفہ پڑھن دی توفیق دے دے. کئیاں نو انہا چاہے انہیں ہاتھ نہیں کھڑے کی تھی، آپ بھی نال کھڑا ہو چل. اللہ مسجد نبی جو پڑھن دی توفیق دے دے. اے ہاتھ لے کرو. موت مینوں بھی آنی ہے تے لمیاں حیاتیاں پاؤ پلوانوں، پر موت تانوں بھی. میں دعا کر چلا سونی جی آمین کہے جی. اللہ جدو موت آئے نا تینوں تیری رحمت دا واصلہ ساڑھے آخری سامہ تے ساڑھی زبان تے یا حیو یا قیوم برحمتک استغیث جاری فرما دی. اے دو میں طرح پڑھنا درست ہے. یا حیو یا قیوم برحمتک استغیث، یا حیو یا قیوم برحمتک نستغیث. آئی تے وہی آنا نحنو. یا اللہ اسی تیرے کو رحمت دی مدد مانگنے ایوے نستغیث استغیث نستغیث. تے اگر فیملی بچیاں سارے نہیں پڑھنا ہوئے پھر یا حیو یا قیوم برحمتک نستغیث. انشاءاللہ نمازاں بہتر کرو گے نا انشاءاللہ، دل ہولے کرو گے نا انشاءاللہ. اوہ تو اڈا ہی فائدہ ہے. ورنہ پلوان جی میں ایک کتاب بڑا کی پڑھے ہے، جس بندے دا دنیا تے دل جنہ میڑا ہوئے گا اس بدبختی قبر بھی ہونی کالی ہوئے گی. اے چراغ جے قبر دا روشن دل معاف کر دے اللہ واسطے، صاف کر. جو کچھ لکھیا ہے ویچ نصیب ساڑے، اوہی تو لینا اوہی میں لینا.
गल सुनियो, जो कुछ लिखिया है विच नसीब साडे ओही तू लैना ओही मैं लैना, मेरियां तेरियां आकड़ां किस कारे, तू भी ढह पैना ते मैं भी ढह पैना, सदा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना, जो गुजरेगी सो जान अपनी ते ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा पलवाना की झगड़ा, उची बोली ना तू रहना, इको यारी कल्ले रब वाली, बाकी यारियां सब खवारियां ने, ते जिन्हां रब दियां यारियां छड्ड दित्तियां, उची बोलो ना जितियां बाजियां भी हारियां ने, किरदार अपना बना के रख मिसले शजर, जो तुझको संग मारे उसको समर दे, ऐसे चलन चलो कि लोग करें आरजू, ऐसे रहा करो ज़माना मिसाल दे। सुबहान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अज़ान तो फौरी बाद इंशाअल्लाह मैं जमात करावांगा, जिन्हां साथियों का वज़ू नहीं फौरी वज़ू कर लो।